آ گئی کملی والے نے فرمایا غلامو اودے استقبال واسطے کھڑے ہو جاؤ. رسول اللہ نے ماں دے بہن واسطے مزمل دی چادر بچھا دیتی. غلام کہنے نے کملی والے دے قریب آئی نبی پاک دے متھے تے پیار دے دیے کملی والے دے کول بہ گئی. کملی والے ہی بہ گئے جویں کوئی نکا بڑے کول ادب نال بہندا ہے. نبی پاک نال گلاں کردی رہی. جدوں اٹھ کے جان لگی کملی والے اٹھ کے نال ٹر پے. جاندی واری نبی پاک نو موٹے تے تھاپڑا مار دیے. جدوں چلی گئی غلاماں نے کیا کہ شان والی کون ہے جڑی آپ نو چمدی بھی رہی ہے. آقا آپ نے چادر تے بہن دی بھی دعوت دیتی ہے. کملی والے جڑی آپ نو تھاپڑے مار دی رہی ہے. نبی پاک نے فرمایا غلامو جان دیو کون ہو. اے آن والی میری سکی ماں نہیں اے میری رضائی دی ماں ہے. ادا نام حضرت حلیمہ سعدیہ وے. انہیں بچپن وچ مینوں دودھ پلایا وے. اج میرے کول آئی سی. اگر اس چادر کول ود کے بھی کوئی چیز ہوے آ میں ماں دیاں پیراں وچ وچھا دینی آ. کملی والے آقا نے دسیا کہ ماں دی بڑی شان ہے. میرے دوستو توجہ کریو ماں دے موضوع تے گل پیا کرنے. مدینہ پاک دا شہر ایک مائی دا وصال ہو گیا. کملی والے نے کیا بیبیو غسل دیو کفن پہناؤ. کفن دے نال نال ماں نو میں محمد دی قمیض بھی پوا دیو. کملی والے نے قمیض دتی یا قمیض دا کچھ ٹکڑا کریم آقا نے آپ جنازہ پڑھایا. جنت البقیع قبرستان وچ لے کے آئے. کملی والے آقا نے کیا غلامو ٹھہر جاؤ. ماں نو قبر وچ لٹان تو پہلا دی قبر وچ میں آپ لیٹاں گا. رحمت دو عالم قبر وچ لیٹے تکو کون پتر ماں دی قبر وچ اتر دے. خیال کریو میرے ویرو توجہ کریو. اللہ اکبر سبحان اللہ. ای وجہ قریب والے دا زیادہ حق ہے. پتر نو چاہیے پیو نو قبر وچ اتارے. پتر نو چاہیے ماں نو قبر وچ اتارے. بھائی نو چاہیے کہ بہن نو قبر وچ اتارے. غسل دا بھی حکم ہی ہے. اگر باپ مر گیا پتراں دا کم ہے غسل دیو. ماں مر گئی ہے دھیاں دا کم ہے غسل دیو. دوجے نو دعوت نہ دیو. ہاں اگر پتہ نہیں کسی سیانے کول پوچھ لو مگر آپ دیو. کیوں شریعت کہتی ہے اس وجہ تو کہتی ہے ہو سکتے مرن والے وچ کوئی عیب ہوے. اگر بیگانہ غسل دے گا پاک لوگاں کے تواڈے عیب بیان کرے گا. خبردار آپ دیو. اگر کوئی عیب بھی ہوے گا تے اپنا عیب باہر نہیں کڈے گا پوشیدہ رکھے گا. قربان جاواں میرے کملی والے آقا قبر وچ اترے. حضور نے کیا غلاموں قبر اور کشادہ